بسم اللہ الرحمن الرحیم یا اللہ یا محمد یا علی یا سیدت یا حسن یا حسین یا صاحب الزمان ادرکنی ولا تہلکنی یا رب العالمین مجلس عزا عشرہ محرم الحرام قبول فرما، شیعہ سنی احباب دی حاضری قبول فرما، منتظمین دا انتظام قبول فرما، نیازاں نظر لنگر سب قبول فرما، مولا انہاں کو کہیں دا محتاج نہ کر، امام زمانہ دا ہونے ظہور فرما، اللہم صلی علی محمد و آل محمد۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین۔ الصلاۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد۔ اما بعد فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اول ما سئلت بہ الناس الصلاۃ، صلوات۔ اجازت ہے جناب؟ میرے رسول دی حدیث ہے، شیعہ سنی کتاباں موجود ہے، فرمانے میدان قیامت اعمال وچوں سب تو پہلے نماز دا پوچھا ہوئے سے۔ سب تو پہلے نماز عمل ہے نا، موضوع چل رہا ہے عقیدہ اور عمل۔ سید ان جلدی کر، بس کر۔ نماز دا پوچھا ہوئے سی، اعمال چوں سب تو پہلے نماز دا پوچھا ہوئے سی، نماز دا اگھاں پوچھا ہوئے سی، علی دا پہلے پوچھا ہوئے سی۔ ان اول ما یسأل عنہ العبد بعد موتہ شہادت ان لا الہ الا اللہ وان محمد رسول اللہ وانک ولی المؤمنین۔ بابا بطول دا آدھا ہے جی میں نماز دا پوچھا ہوئے سی نا معاشر اچ، یہ میں حالے بندہ مردہ ودہ ہو سی جو پوچھن آلے ہوں دے کول پوچھن، توحید منی ہاوی، رسالت منی ہاوی، ولایت منی ہاوی۔ علی دا پہلا پوچھے ویسی، میں چاہنا انشاءاللہ تواڈے کول علی بھی ہوئے تو انشاءاللہ تواڈے کول نماز بھی ہوئے۔
ولا یسألو عن ذنوبہم المجرمون. یہ جڑے مجرم ہیں نا مجرم، انہاں کو اساں انہاں دے گناہاں دا پوچھنا ہی نہیں. مجرمین کو اساں گناہاں دا پوچھنا ہی نہیں. مجرم کون ہیں؟ اللہ دی عدالت جڑے مجرم ہیں وہ 14 دے منکر ہیں. او بابا تلنے بھی تیڈیے، قبول ہی تیڈیے، تلنی بھی تیڈیے، قبول بھی. اج علی مجلس نہ پیر تکشا میرا دل ہے اساں ذاکرہ تے وڈا الزام ہے نماز دا نہیں آتے. جتھاں ہو سی نہ ہک مجلس پڑھنی. ہن بندہ مثال تواڈے کول میں چوکھا آنا سارا سال زیادہ زیادہ ہک مجلس یا 2 مجلس پڑھدا. جتھاں میں پورے ملک سارا ملک جو حسین دا ایڈا وسیع ہے بھئی کڈاں کتھائیں تے کڈاں کتھائیں تے کڈاں کتھائیں. جتھاں پڑھنی ہو سی ہک مجلس اتھاں صرف علی پڑھساں. چونکہ اتھاں ہن 9-10 مجلسی پڑھنی ہیں آخریاں تو ہوندیاں چھڑیاں مصائب والی ہیں تو اتھاں میرا حق بن دے میں تواڈے سامنے میں نہ عمل دا منکر ہاں لیکن میں عمل کو مقدم نہ سمجھیندا عقیدے تے. عقیدہ پہلے عمل عقیدے دی وجہ تو قبول تھیندا ہے. پہلے نماز کو سمجھو نماز ہے کیا، نماز دی تعریف کیا ہے، دین اچ نماز کیا ہے. الصلاۃ عماد الدین. آج علی مجلس نماز تھے. نماز دین کا ستون ہے. ستون ڈٹھے ہوئے ہوئے کھڑے ہیں کیڑے نو. اچھا اے ستون ہے. پچھا کونی پچھا کتنا ہے؟ ہاتھ رکھائے بھائی کو نیڑے بیٹھے تھا. ایو جڑا کھڑے جن دی تار تے شامیانہ کھڑے ایو ہے کوئی بھی ہے اے بھی ستون او بھی ستون. ہلکا جیاں اندھار آ گیا نا اندھار ہلکا جیاں اندھار آ گیا منتظر یہ کھڑا رہا سی او ہتھوں جے کچھ چاہی کھڑے او کوئی نال. ہن ہن تا دوہیں سمسام دوہیں ستون ایک کھڑا کیوں ہے او دٹھا کیوں ہے میاں او صرف ایویں کھڑا ہے این دی بنیاد ہے. پنجواں امام آدھے نماز دین دا ستون ہے ساری ولایت دین دی بنیاد ہے. ستون اچ بنیاد ہوئے ستون اچ بنیاد ہوئے بنیاد ہے ولایتی واسطے اساں آتے ہیں نماز اچ ولایت ہوئے. بغیر ستون دے ہوئے نا بغیر بنیاد دے ستون ہویا ان دا فائدہ کوئی نہیں. یہ واسطے اللہ پیاد ہے وَقَدِّمْنَا إِلَىٰ مَا عَمِلُوا مِنْ عَمَلٍ فَجَعَلْنَاهُ هَبَّاءً منصورا. ہم ان کے اعمال کی طرف دیکھیں گے راکھ بنا کے اڑا دیں گے.
چلو یہ تو میں اپنا حق کے نمک ادا کرنے واسطے جملہ ہے. ان کی وجہ ہے کہ نماز مولا فرمانے عمل سے زیادہ اس کی قبولیت پر دھیان دو. وہ نماز پڑھنے ہی کوئی فائدہ نہیں جو بندہ نال والے دے 5 مرلے کھا وجے. تو واتا کہ اللہ اکبر. کیونکہ میرا معصوم امام فرمائندہ ہے کہ جیں کہیں دا ہک درہم دا 6واں حصہ کھادا. اصل اتنا بندے پکے تھی میں نے نا بخیر ہے بھاویں نہ ہوں دے گرداوری تو میڈی لکھی پئی ہے قبضہ کاشتہ میڈے محکمہ مال پٹواری تو میرے نال ہے کیسی میں جت گیا. وہ اتنا جت گئے اگھاں کو نہیں. اگھاں کیس لگنے ایک عالم ربانی خواب اچ کہیں کو ڈسایا وہ کہ میں ہک غلطی میرے کول تھئی گئی. میں کہیں دکان تے کھڑا ہمیں تے کنک نہیں ہوندی کنک تے این دے دانے کو میں کھڑ دی جا تے تروڑ کے اتھا ہی سٹ چھوڑا آئی. حالانکہ سٹ ہی اتھا ہی چھوڑا ہمیں تروڑا ہمیں اون دا ہی میرے کول پوچھا گئے. حساب بڑا ہو کھئی. ہاں یا وکیل تکڑے ہوئن. ہاں تھک تو نہیں بھائی جناب مولا میں چاہنا بھی توری نماز ہوئن تو قبول ہی تو ہوئن نا. معصوم فرمینن کہیں ایک درہم دا 6واں حصہ ہی کہیں دا غصب کیتا تو میدان قیامت اچ اون درہم دے 6ویں حصے دے بدلے 700 قبول نمازاں او کو ڈیونیاں پوسیں. اتنا بندے لکھاں کھا گئے کروڑاں کھا گئے. مولا کو پوچھا کہ مولا اوندیاں جو اتنیاں ہوئیں نہیں. فرمایا جتنیاں بچ ویسے نا اتنے اوندے گناہ اپنے کھاتے پاونے پوسے. حساب چکتا تھی انہیں جناب کہتے ہی خیر منے سے. تو مجلس میں پڑھنی ہے نماز تھے میں پہلے گزارش کی تھی یہی کہ بندے جب تک کہیں شاید فائدہ نہ پتہ لگے نا فائدے دا اتنے تھی شاید نہیں گندے. یہ ہونے کوئی آ کے چاہنا بھی پیروزی ہیں قلعے دا ریٹ 20 لاکھ تے 8 لاکھ دا ملدا پہ بندے پہنچ ویسے. وہ سارا مزاج ایسے جب تک فائدہ نہ رسایا ونجے نقصان نہ رسایا ونجے اس عمل نہیں کریں. تو آج دی مجلسی میں نماز نہ پڑھن دے نقصان نہ سنن پڑھن دے فائدے نہ سنن. پڑھن دے فائدے نہ پڑھن دا 15 نقصان دسن میرے رسول. فرمانے نے اندے 6 دنیا دے 3 مردے لے 3 قبر اچ 3 آخرت اچ. 6 جڑے دنیا دے نقصان ان فرمایا عمرہ چ برکت نہ راسی رزق چ برکت نہ راسی چہرے دی رونق نہ راسی کوئی بیا نیک عمل کرے سی تا قبول نہ ہو سی دعا منگ سی تا قبول نیک لوگاں دیاں دعائیں اون دے حق چ قبول نہ ہو سی. یہ 6 نقصان ان بے نمازی دے دنیا دے. 3 نقصان ان مردے لے. فرمایا ذلیل تھی کہ مرسی پیاسا مرسی بھاویں کائنات دیاں ساریاں نہراں دا پانی پی گنے بکھا مرسی. کتنے ہو گئے 6 تے 3 9 ہو گئے. قبر اچ کیا عذاب فرمایا شکنجہ دے کے عذاب دیتا ہوئے سی. قبر تاریک ہو سی قبر تنگ ہو سی. معاشر دے 3 سختیاں
فرشتے چہرے چو پکڑ کے میدان حساب تو گھنا سن. حساب سختی کیتی ویسی اللہ اندے تے نظر رحمت نہ کرے سی، اندے گناہ معاف نہ کرے سی. یہ نہیں نقصان، یعنی نماز نہ پڑھن دا فائدہ کوئی نہیں. اسا کئی بزرگ نے دے 90 سال دے عمرہ چ برکت زندگی زیادہ، وہ کیوں؟ نماز دے پابند. کس دے؟ اکثر بزرگ جڑے تساں ڈٹھے ہو سن نا، وہ ایویں الحمدللہ وہ نماز پنجگان آندے پابندی. وقت جنہ چھڑواونا ہے او پیا آدھا ہے. فرمائے لا ینالو شفاعتنا من استحفا بالصلاۃ. مولا چیواں امام آدھے جے نماز دی توہین کیتی ساری شفاعت دی امید نہ رکھے. نماز نہ پڑھنا بئی گال ہے، توہین کرنا کیا فائدہ پڑھندا. آدھے نا اصحاب کاف دے کتے چوکیاں پڑھیاں ہیں، وہ اللہ کتے تے واجب نہیں کیتی، تیرے تے کیتی ہے. اساں بچپانی جی گال سن دے آسے ہوں کہ کہیں بندہ آئی میں آج جڑی یہی تے ان نماز شروع کیتی تے ان دا کوئی مال مر گیا. ڈاچی روندی کھڑی آئی تے ان پوچھا، ان ڈاچی تو ڈٹھا تے ان کہ چپ کر 2 رکعتاں دی مار ہیں. یہ توہین ہے. ان دی وجہ ہے جس ویلے تساں اللہ علیہ پاسے آندے ہوئے نا، اللہ علیہ پاسے ان ویلے نقصان دی توقع رکھی کرو، چونکہ ان ویلے تو سابقہ گناہ جھن دے پے ہونے. مولا کو پوچھا کہ مولا مصیبت جو آوے اے پتہ کیویں لگے بھئی او عذاب ہے یا آزمائش ہے؟ فرمایا جی اللہ علیہ پاسے گھن آوے تو آزمائش ہے، جی اللہ تو دور کرے تو سزا ہے. یہ وقتی طور نقصان ہونا یہ بہتری دی دلیل ہے. سمجھ آ رہی ہے؟ میرے رسول ایک ون کے ایک جاتے ون کے کھانا تناول فرماونا آئی تو وہ سفیل تے انڈا پیا آئی، وہ ایویں ڈگ مگایا ہاتھوں بندے جھلیں دے نپ کیتا. یا رسول اللہ میرا ویکھو کدے نقصان نہیں ہویا. میرے رسول پکی پکی دعوت چھوڑ دیتی. فرمایا جاندہ نقصان کداں نہ تھی وے ہوندے تے اللہ ناراض ہے. سمجھ آ رہی ہے میری بات؟ بابا نہ پڑھن دے نقصان ان روزی چ برکت نہیں، چہرے تے رونق نہیں، زندگی گھٹ، قبر دیاں سختیاں سننے بیٹھے ہو نہیں سننے بیٹھے ہونا نے ذرا. اچھا وقت ٹائم تے پڑھنی ہے، ٹائم تے. ہاں فرمانا اول وقت کو آخر وقت پر اسی طرح فضیلت حاصل ہے جیسے آخرت کو دنیا پر. مولا امیر کائنات جنگ صفین لڑتے ہی ودے ہیں زوال آفتاب دو دے ودے ہیں. ابن عباس پوچھا انتے کیوں نے دے؟ فرمایا دے تھا جو اول وقت نماز ادا کرا. مولا یہ کوئی نماز دا ٹائم ہے؟ فرمایا جے نماز نہیں تو وقت ساری انہاں نال جنگ کیوں ہے؟ ہون تھوڑا جے ٹیکنیکل پوائنٹ وہ اتنے تھی پڑھ دیں سارے وہ ساری جی انہاں نال جنگ کیوں ہے؟ کیا جڑے مولا دے مد مقابلے نماز نہیں پڑھ دے؟ پڑھ دیں. ابن عباس پوچھا ساری انہاں نال کیوں جنگ ہے؟ فرمایا ساری جنگ ہی واسطے ہے جو نماز قائم تھی وے. نماز دیکھو پڑھنا بھی ہے، قائم کرنا بھی ہے. یزید دا لشکر پڑھدا ہاں قائم نہ کریں دا تے نماز قائم تھی دی ہے 14 پاکاں نال. تو اول وقت پڑھنی ہے نماز. فرمایا جے اثر علی نماز دی تاخیر کی تھی
असर वाली वो जन्नत पहुंच गया तो रिश्तेदार को ना मिल पासी। हूँ असर दा क्यों आखा कि हिन तो ज़ोहर दियां ही चार। असर दी नमाज दी निस्बत है मौला अली नाल, ये सलात वुस्ता है, दो नमाज़ा पहले दो बाद। तो मौला अली को भी अल्लाह कुरान सलात वुस्ता सदे, दरमियानी नमाज। दरमियानी यानी अल्लाह अली को रखा आधी चे। आधी क्यों रखा है? पहले आले कोई बंदा बाहर कट सकता है, आखिरी कोई कट सकता है, तो जेड़ा होवे आधी च। वास्ते फरमाया हाफिज़ू अला सलावात व सलातिल वुस्ता, नमाजों की हिफाजत करो और दरमियानी नमाज की ज़्यादा। घबरा तो नहीं गए जनाब, बस ख़त्म पिया करना। वत नमाज पढ़नी कितना है? फरमाया ला सलात ले जारिल मस्जिद इल्ला फिल मस्जिद, मस्जिद दे हमसाए दी नमाज कबूल नहीं थींदी मगर मस्जिद विच। पूछा गया सी हमसाया कौन है मस्जिद दा? फरमाया पहले घर तू घिन के चवां पासों चलहीवें घर तक हर बंदा मस्जिद दा हमसाया है, उनका हक बनता है कि नमाज मस्जिद ही अदा करे। घरों मस्जिद वाले पासे टुरसी ही कदम दे बदले 70,000 नेकियां दा सवाब थे। 70,000 गुनाह मिटवे सन। वो हालत च मर गया तो अल्लाह 70,000 फरिश्ता पैदा करे सी जेड़ा कयामत तक अमल करे सी सवाब नमाजी को। मेरे दोस्तों बाजमात नमाज इंदा बड़ा सारे बरादरान अहले सुन्नत इंदा रिवाज ज़्यादा है। हाँ साढ़े नमाज ही तहन, लेकिन वो बाजमात वाला काम जड़े ना वो घट है। बिरादरान अहले सुन्नत की गाल मेरे को बड़ी पसंद है, किथा इकट्ठे थी वन एक अगू खड़ वेंदा है, मैं पिछू बाजमात नमाज। हाँ तो दो नमाजी भी होवन तो बाजमात हो सकती है। बाजमात नमाज का एडा सवाब है जो हजरत जिब्राइल हसरत की थी, काश मैं सैयदुल मलाइका ना होंदा, मैं बंदा होंदा, बाजमात नमाज तो पढ़ा। बाजमात नमाज दा मेरा मौला फरमांदा है कि जितना दो नमाजी पढ़ सन ना उतना एक रकत दे बदले 150 नमाज दा सवाब, जितना 3 पढ़ सन उतना 600 नमाज़ां दा सवाब, जितना 4 पढ़ सन उतना 1200 नमाज़ां दा सवाब, जितना 5 पढ़ सन उतना 2400 नमाज़ां दा सवाब, जितना 6 पढ़ सन 4800, जितना 7 पढ़ सन 9600, जितना 8 पढ़ सन 19,200, 9 पढ़ सन 36,400, 10 पढ़ सन 72,800। 10 नमाजी जितना बाजमात नमाज पढ़ सन 72,800 नमाज़ां दा सवाब। वत फरमाने अगर तादाद 10 तू वध गई तो ओ फरिश्ते जेड़े जमीन ते डटे हुए बारिश के कतरे गिन गिनदे न ओ सवाब शुमार नहीं कर सकते। वत गुनाह माफ थी न, जन्नती चो निकाला गया हजरत आदम को, लकीर फैल गई पूरे बदन ते। आदम रोवे, जिब्राइल कोल आ खड़े, रोंदा क्यों है? लकीर फैल गई है। फजर दा टाइम ही नमाज पढ़। हजरत आदम नमाज पढ़ी, लकीर सीने ते मुक गई। जोहर पढ़, शिकम ते मुक गई। असर पढ़, जानुआ ते मुक गई। मगरिब पढ़, टखना ते मुक गई। इशा पढ़, खत्म हो गई। फरमाया जिवें तैं 5 नमाज़ां पढ़ियां ना ते लकीर मुक गई है, इवें तेरी उम्मत चो जेड़ा मोमिन 5 नमाज़ां पढ़सी उहदे गुनाह ही इवें मुक वैसे। दो नमाज़ां दे दर चुके सारे कोल छोटियां छोटियां गलतियां बहुत थी जिन्हां दा साकू पता ही नहीं। चुगली कर दी, गीबत कर दी, गाल कर दी,
دو نمازاں دے درمیان تھیون والے گناہاں دا کفارہ نماز. بات پیغمبر اسلام فرمائنے جے بندے دے گھر دے نال گرم پانی دا چشمہ ہوئے تے بندہ 5 دفعہ غسل کرے میل بچ سی؟ فرمایا نہیں. فرمایا میں جڑا مومن 5 نمازاں پڑھے نا ان دا گناہ نہیں بچتا. ناراض تو نہیں بیٹھا ہے بیٹھے. وقت علی آلہ نماز پڑھے تو نماز پھنڈ ویندی ہے فخر کریں دی ویندی ہے. اوتاں تے فرشتے پوچھ دیں بھئی یہیں تاں آندیاں پہیاں نمازاں تیک کو کیڑا فخر ہے؟ آدھ یہ تو کو نہیں پتا میں کو علی آلے پڑھے. تو کو نہیں پتا میں کو علی آلے پڑھے. میرا مولا سجاد جنہ منجے آنا اتھا کربلا اتھا تاکی بات پوریاں کریں دائی. ایک چلا ہوں چل دا نہیں چلا ہی کون تاکی بات پوریاں کریں دائی. یہ تھلے کاری آواز تھلے آواز کربلا ون کے تاکی بات پوریاں کریں دائی. جنہ آوے آنا میرا چوتھا امام نجف کوئی دے تھلے کاری جنہ آوے آنا نجف اشرف اتھا آکے چھڑی واجب نماز پڑھے نا مصلح بھی لیٹ چھوڑے نا. مولا اتھا پڑھ دے آوے اتھا کیوں نہیں؟ فرمایا اتھا پڑھ دے آسے تا لکھین دی آئی. نجف ہے میرے ڈاڈے دا شہر میرے ڈاڈے دے شہر اچ زوار سم پوے ہوں دی نیندری اللہ نماز شمار. انصاف کر انصاف مرنا ہی منہ تے مٹی آونی آئی تے متھے علی دے لگنا ہی. جن دے شہر دی نیندر نماز ہے وہیں دے نال نماز باطل تھی نہیں. جن دے شہر دی نیندر نماز ہے کیا ہوں دے نال نماز باطل تھی نہیں. نماز دے درجے ود دن 16,000 دفعہ جو ختم قرآن دا ثواب ہے علی علیہ السلام دا نا چاون نال تے اوہی نماز اچ سورہ فاتحہ ہیک دفعہ پڑھ سے تے ہیک دفعہ دا ثواب ہے. مولا دا نا چیسے 16,000 دفعہ ختم قرآن دا ثواب ایک دفعہ یا علی آکھا. فرمائناً 6 مہینے دیاں حالت اعتقاف دیاں پڑھیاں ہوئیاں نمازاں تے رکھے ہوئے روزاں تو افضل ہے جو بندہ ایک دفعہ یا علی چاہتا. اللہ تاری زندگی کرے. نماز ہی توادی ہے تے علی بھی توادہ ہے. انہاں دوہاں کو سنبھال کے رکھو. علی دی وجہ تو نجات ہونی ہے نماز دی وجہ تو بلندی ہے درجات ہونے. ماں کٹھے ٹورے ماں میں ایک دفعہ درانا زیادہ نہ درانا آواز بدا چھوڑ. ماں کٹھے ٹورے پیو کٹھے چھوڑے وقت بھراواں ہک بے کو نہیں چھوڑا. بڑا ساتھ دیتا ہے میری سائن دے پتران ایڈا دیتا نے بہیک بے نالے منصوبو مربوط تھی گئے. ہک بے نال چونکہ ٹورے کٹھے ہیں نا ایک لفظ آکھاں میں حسرت رہ گئی آکھنا ہے سونا تو وہن اچ لگ دے جتا جتا میں پڑھدا ہوں تھا میرے ایسے دی مجلس پوری ہو گئی. سرکار مسلم فرمایا کہ وانج محمد ابراہیم کو لیا کہ کو لیا. اگر سمجھو ایک نقشہ بڑھاؤ نا
تا قبر ہی چیروں من واسطے سوغاتی وے مسلم فرمایا محمد ابراہیم کو لایا حج صاحب میں ہی میں پڑھدا رانا مکے دا شہر آئی 15 رمضان آئی چھیں بھرا کٹھے بیٹھے ہیں ماں آ کے وچو جوڑی اٹھائی ہے دو مڑ مڑ دے دے رہے چار تر تر دے دے رہے ایک دفعہ جو بھرا نکھنے نوات قبریں کٹھیاں نہیں تھا کٹھے بیٹھے ہیں ماں آ کے جوڑی اٹھائی علیحدہ کہ نہیں چھوٹیاں بیٹی تو ہیں دیئے وڈے شہزادے چھوٹے تو ڈٹھے چھوٹے وڈے تو ڈٹھے جو پانی تا انہوں پیے اتو کیشے پہ ڈان دیئے ہمیں روندی کیوں ہے میری سینہ دیئے بچڑے چھوڑی ہوئے اندے ہو تو میری سین تیار کیتا تے پتہ ہی ہاسی انہا جیندہ نہیں بلنا شہزادے بابا نور سلطان ٹورے سرکار مسلم جوڑی کو ہی میں ٹورا یہ میں حکم قربانی دا جو قربانی اگو ٹورے قربان کرنے اللہ پچھ ٹورے پھر تک شاہ لفظ ہونن محسوس کرنے پونن تاہمن کے ہن جان دیئے اے ٹر دے وینے نا جا چوتھی کناتی بھرا ودے ہیں میری سینے میں مسلم دو دے کے ہاتھ بن کیا دیئے مسلم دے دا نہیں پیا میرا چھوٹا پتر ٹر دے تھک پہ کونے میرے سامنے تا میرے بچڑے کو نٹو اور آنکھوں نہ لاہور دی ملکہ کن گئیاں میں جنہ گھوڑا نال ودے بھج دے ہیں اللہ توریاں آوازاں تے رحمت کرے وقت بابا مارا گیا قید ہو گئے سال قید رہے انصاف علی گل دسو جنہ مسلمانہ دھیاں کو نہ چھوڑا انہاں پتران کو چھوڑا اس حب سے بے جائچ رہن شیخ صدوق یہ املا کرائی امالی اندھے جو لکھ دیں بھی تے خانہ ہاں 21 پوڑیاں جھکا ایک دفعہ دروازہ کھل دہا تھوڑا جیاں کھانا ایک کوزہ گرم پانی دا اے ہی بھراوان دی خوراک مشکور آدھے جنہ میں دروازہ کھلیں دائیں میں دے دائیں بھرا 19 پوڑیاں اتے آ کھڑ دے ہیں مشکور آدھے شہزادہ اتے کیوں ہیں کھڑے ہو فرمینن ہکا غرض ہے سا کو پتہ ہوندے تے اس ٹائم آمنا ہوندے اساں اتے آ کھڑے ہیں تو جو دروازہ کھلے سے ہک جھونکا ہوا دا تلک سے سارا دین لنگ ہوئندے ساری رات گزر ہوئندی ہے سک ہوا اللہ تمہاری سونی ہے قبول کرے بھئی تو جو دروازہ کھلے سے تونے ہک جھونکا ہوا دا تسک لگ سی سارا دین لنگ ہوئندے ساری رات گزر ہوئندی ہے اگر کوئی میری مجلسی میرا شیعہ سنی دوست بھرا بیمار بیٹھے تا چھوٹے شہزادے دا چھوٹے دا وڈے دا نہیں چھوٹے دا واسطہ دے کے اپنے بیمار واسطے دعا منگسی چونکہ چھوٹا شہزادہ اوئے جن دا علاج ہی نہیں تھیا جڑا دا بابا میں کو بخار ہے میرا علاج کہیں نہیں کیا مولا توک زواری کراوے میرے زواری دے سنگتی بیٹھن مجلسی میرے بزرگ میرے دوست بھائی قبریں بناوان دیا کٹھیاں این بھئی این میں تھوڑا جیاں 11 قدمان دا یاد ہوئے نا 11 قدمان دا فاصلے میں من کے سوال کیتا چونکہ تھوڑا جیاں ٹائم ہوندہ ہے اتنا ٹائم تو پتہ ہے نا وہ سیاح چونکہ بیاں زیارتاں کرنی ہونی ہیں ٹائم تھوڑا ہوندہ ہے
تے عباس دلم سامنے میں اپنی کوئی خود سنائی نہیں کر رہا. اساں جن زواری تے وینے ہیں, اساں مجلسی پڑھن نہیں ویندے, اساں رومن وینے ہیں. کوشش ہوندی ہے ادھا گھنٹہ ٹائم ہے پھرا ڈو ان کوئی رو گنو. میں ون کے دو رکعاتی میں جلدی جلدی میری عادت ہے جلدی جلدی ون کے وضو کر کے تے دو رکعت پڑھ کے نا تے بات بہ وینا براواں دی قبر دمو کر کے. میں ایک نہیں سوال کیتا, میں کہ شہزادے تہاڈا حق بندا آئی تساں لاہور آ کے دیکھو نا تہاڈیاں بھیڑی ہک ہی قبر وچ ستی ہیں. مرحبا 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 مرحبا. لاہور آ کے دیکھو تہاڈیاں بہناں ہک ہی قبر وچ ستی ہیں. تے تساں تہاڈا حق بندا آئی تہاڈی قبر کٹھی ہوندی ہکا ہوندی, چلو ہکا نہ بھی ہوندی نال نال تا ہوندی. 11 قدماں دی جھا کیوں چھوڑی وے؟ میں قبر دو نے کیا کہ میں تہاڈا نوکر ہاں, امام حسین دا ذاکر ہاں, میں کو جواب دیو. ایویں القا کیتا نے اتھائیں میں کو اتھائیں پتہ لگے بھی جھا کیوں چھوڑی نے. پیرولیاں آلے بھراواں 11 قدماں دی جھائی واسطے چھوڑیے متا اماں آ کے سمجھی میں متا بھیڑی نال آنیاں ہوئے متا اماں آنی نہ مائی نہ کراں بابا نہ کراں او کھڑیاں بھئی کر کے رونا لے نہ کراں سد بھرا نہ کراں جہاں چھوڑی نے متاں اماں آ کے سمدھی ہوئے نہ ماں ستی نہ بہنا بناواں تے کیسر بات جیویں سلام اکٹھا السلام علیکما. یہ کما تسنیہ دسی گئے نا ایوہ الطفلین ذبیحین من نسل اسماعیل. او اسماعیل دی نسلی چو عید آلے دہاڑے ذبح تھی وانا لے. سادہ سلام سادہ سلام بس ختم. عید اچھا حضرت امام حسین دے قاتل تو ہی وڈا کوئی بدبخت ہے. اللہ حسین دے قاتل کوئی کچھ ڈیہاں دی مہلت دیتی ہے لیکن انہاں بھراواں تے کوئی ظلم ایڈا تھے جو انہاں دے قاتل کو اللہ ہک ڈیہاں دی مہلت ہی نہیں دیتی. اسے دہاڑے انتقام نہیں ہوندا, انتقام بدلہ ہوندا برابری دا. یہ کوئی برابری ہے؟ سزا کو سزا اسے دہاڑے ہی کو جیڑی دنیا دی مل گئی آخرت دی. منظر ایڈا ظلم تھے بھراواں تھے بھئی او عبداللہ ابن زیاد جہاں دے نزدیک علی دیاں دھیاں دا بازار تے دربار ظلم نہیں. جنہاں تشتی سارا رکھے نے نا تے شہزادہ دے چہران دو ریٹھس حارس تو دیکھ کیا دے ظلم کیوں کیتے ہی. حارس آدھے تائیں آپ تا کھائی زندہ لے آؤ یا قتل کر کے لے آؤ. ابن زیاد آدھے میں قتل دا کھا میں تماچاں دا تناب. ایڈا مارے بھراواں کو یہ کمینے ایڈا مارے. حاجی اختر صاحب کلابو صبح لے حارس دریا دے کنارے تے اپنے نوکر کو کھڑا دے میرے ہاتھ دکھ دن ہائے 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 مار مار میرے ہاتھ دکھ دن میں بس کریں نا سا کٹ گا تو مار. شہزادے چھوٹے شہزادے آکھے چاچا تو نہ مارے
یہ آدھے میں کیوں نہ مارا؟ فرمانے تو سیاہ فام ہے، تیریاں شکلہ نانے بلال نہ رل دی اسا تیرا گلہ نانے بلال کو ون کرے سو ای کمینے میں تلوار دا اولار دیتا نال دریائی چی چھلانگ مار دیتی بوڑھ کے نہیں بندے آدھن بوڑھ کے مر گئے، میں آدھا بوڑھ کے تر گئے، بوڑھ کے تر گئے، خاتمہ بالخیر کر گئے۔ اے میں بوڑھ دا ودائی کہیں لے منہ بیر کر دے، شام دو منہ کر کے آدھے گواہ راویں میں تیرے پترہ کو کچھ نہیں ہوں۔ لاہور دی ملکہ گواہ راویں میں تیرے پترہ کو کچھ نہیں ہوں۔ ختم۔ دیکھو سارا کوئی ویر نہیں کہیں نال، ہر ظلم کیتا ہے تا سلانت کیتی ہے، باقی ایندے پورے کنبے تے سلام۔ میرے گھر تساں آئے ہو جڑا نماز علیہ کمرے نا، میں اتھوں مسیح بچو ایک تصویر گنایا ہمیں، وہ میں نماز علیہ کمرے لئی ہوئی ہے جوڑی پاک تھی۔ تو میں جڑا نماز پڑھ کے میرا اماں لے بابا نور سلطان، میں نماز پڑھ کے جلے باہر نکلن لگا نا، وہ تصویریں بڑیاں ہوئی ہیں شہزادہ دیاں تے حارث مرندہ کھڑا ہے، یہ چھڑویندی کھڑی ہے حارث دی گھر والی۔ میں انہاں تصویریں حارث دی گھر والی دے پیراں تے بوسا دینا تیرا بھلا ہوئے، تیرا بھلا ہوئے، تے شہزادہ کو چھڑوایا تے میری ماما بہنیں دیاں تساں نسو امام سیند ماتمی عزادار نوہ خان ذاکرہ باوے تساں کیری خدمت خاطر کریں نہیں ہو تے جہاں دے گھر جوڑی آ بیٹھی ہے جہاں دے گھر جوڑی آ بیٹھی بڑی خدمت کی تھی اس میں صدقے تھی پوہاں میں قربان تھی پوہاں۔ ہاں اسا سیدین دا احسان ہی نہیں لا سکتے، یہ حارث دی گھر والی تھی، یہ کھانے کھوائے جو پھردی ہے اور میں مبالغہ رہی نہ کراں، جو پھردی ہے یہ بڑی محبت نال کھوائے، کھانا چاون لگی بیرائی میں بیٹھے ہیں جی میں نمازی تشہود اچ بند ہے، چھوٹے وڈے دے منہ کان نال منہ لا کے گال کی تھی، وڈا دے حال ٹھہر حالے ٹھہر برتن زمین تے رکھی ہے اور کھاندے تو کھاون دے، فرمایا نہیں کھاندا نہیں، اگلی جڑی گال کیتی ہے نہیں مسلم دا وڈا پتر وڈا رونا ہے، ادھیے شہزادہ بھرا جو چھوٹے ہی دودھ ہی تپیندہ ہو سی، سیادہ دے دودھ ہو پیندے رانے جڑے ماما کولوں ساکو ہیک کوزا گرم پانی دا ملدا ہا میں ہی کو پیویندا ہیں آپ کئی دیہاڑے تصار مرحبا مرحبا۔ شہزادہ لکا نہیں، اگر میری وفات تو کو شک ہے تو بے شک لکا، میری نوکری تے شک ہے تو لکا، نہیں تو ماں دے سفران دا واسطہ ہی دساں اور برداشت کی میں کرے سو وہ گل دی ذاکری سننا نہ لے سیالہ نے تین چکیتے وڈا پیار تھی گے بے تکلف میرے کان نال منہ لا کے پوچھدا بیٹھے محمد بھرا آنکھیں تہی کو اماں صدا مرحبا مرحبا۔ میرے کول پوچھدا بیٹھا تو آنکھیں تہی کو اماں صدا چاہ میں صدقے تھی پوہاں ادھیے میں تاری اماں دی کنیز سام گئے دو موقع دے موئے ہوئے پیو بڑے یاد آنن صرف یاد نہیں آنے بڑے یاد آنن ہی کہ جڑا عید ہوئے
دوجا جڑا پیو دی برسی ہوئے انہاں موقع تے تاریخہ لوگ یاد کیتی ودے ہونن فلانا دی بابا ٹورا ہمیں ہے نا تے بابے دی برسی بھی آنے ہائے ہائے عیدی آنے پت بابا خواب اچ ملانے چوٹیاں چم کے فرمینے تھک پے ہو ادھر بابا ساکو مریمن دا ارمان نہیں ارمان ہی گال دے تیدا نا کوئی نہیں چاون دے سیدہ دے میں تو گھنانا یہاں رومن لگ گئے حارس پوچھا کون ان ادھی ہم صحیح دے بال ہو سن ادھے ہم صحیح دے ہوندے چپ کر ویندے چابی گم ہو گئی پتھر چائس اے پتھر دروالے تے نہیں ماں دے جگر تے پیا لگ جائے جڑے پاند کر آئے ہو دعا منگی کرو شالا ڈراؤیا کو کوئی نہ ڈراؤے پہلا پتھر لگنا چھوٹا وڈے دے گالی چ میں پا کیا دے وات کوئی آگے وڈا دے ڈرنا کوئی آیا تو میں نسے سا میرا بھرار تو کا بیمار ہے آکے گلندہ وڈائے ہاتھ وڈا مرندائے گلندہ تڑوان کو وڈا چھوٹے دیاں منگریاں والا چیندیاں انگلیاں پھسیں پوچھدا کھڑے کون ہو وڈا دے یتیم ہوئی ہیں تے اسیر ہوئی ہیں من رب دے نام دی گالے کار جتنا ظلم ادھے اتھا کی میں آئے ہو سیدہ دے قسمت لے آئیے آدھے بہرہ ہو تو آکو کھلی جاتے سماں سیدہ دے باؤں ٹورے آئیں ٹور تھاک پائے آئیں میرو دیکھیں اکھیچ پسینہ ہی تے پونچ کے میرو دیکھ جدہ آکت باؤں ٹورے آئیں تھاک پائے آئیں اے ظالم دا بچہ آدھے ہون ٹوران نڈے ساں ایمیں چاہیے چھوٹا دائی میرا سر ڈکھ دے تھمبے کو لایا ہے پوچھتا کھڑے کیویں سمدے ہو سیدہ دے ایک بید مون کرو تا نیندر نہیں آندی آدھے مون کرو آج کنڈ کرو میں کوئی نہ دے مامے دے علم دی قسم 4 گھنٹے میری سین دی جوڑی دے پیر زمین تے نہیں آئے یہ کھڑے رہن چھوٹا دائی میرے وال ترٹ دے وین 4 گھنٹے بعد 4 گھنٹے بس میں کھڑے نین چپ کر کے کھڑے نین میں سید ہونے دے لیاد نال تیری منت کرے نا آج 5 محرم امام بارگاہ دی بھامے کاندھ تے ہاتھ رکھ آج وعدہ کر کے وانج کہیں بال کو منہ تے نہ مارے پیروزیاں آلے میرے نال دوجا وعدہ کر جے مارنا ہوئی ہاتھ رکھنے میں عباس دے علم دی قسمیں جدہ حارس مرے جارے پیرامان دے ہاتھ بڑے ہوئے جدہ مرے جارے جوڑی دے ہاتھ بڑے ہوئے حارس دی گھر والی جدہ نٹھائے اے باز نہیں پیاندہ پہلے تبڑی منت کر دی رہی پیروزیاں آلے عزت دار لوگ بیٹھے ہو قتل معاف کراؤنا ہوئے
عید والی رات بندے ہک دھی ٹورنے وین 7 پنچایت دے بندے بیٹھے ہو عزت والے بندے قتل معاف کرنے میں حارث دی گھر والی ستیاں ہوئیاں 4 دھیاں اٹھیں دی وجہ ایویں کمینے دے اگے کھڑا کیا دیئے میریاں دھیاں مار لائے انہیں کل مار انہیں دماغ حضور ہے 4 دھیاں اٹھا کے نہیں بلکہ ایرانی تو فلمی بن کے آئی ہوئی ہے جوڑی دی شہادت تو تا سننا ہے سنگدہ دیکھ سے کی میں یہ کمینے الٹے ہاتھ دوار کیتا یہ پہلے زخمی تھئی تڑپ تڑپ کے مر گئی 10 سالہ دی تھی آئی جڑی مال امداد رکھ دی آئی بچی ڈٹھے میری ماں قتل ہو گئی ہے بچی قرآن چاہ کے مکان دی چھت چڑھی ہے سچے کبے دے کیا دیے کوفے آلے سارے مہمان چھڑاؤ آدھیے کوئی آوہا مرندہ رے دریا دے کنارے تے گھنائے ظالم دے بچہ دے جلدی کرو چولے لہو مجلسی جہنج نہ ہوئی گھر ونجے 5-5.5 سال دا پتر ہوئی وہ کو پیار ہی کریں پیار نہ لکھیں بچہ ذرا چولا لہا انہیں منہ کرے سی جتھا ماں بیٹھی ہوئی اے جھڑکانے دے نکے دا ہاتھ کم دے وڈا دے پاڑ انہا للہ اور لا چولا رہا دیکھ نہیں سجنہ دعویٰ سما کونچی دے تشدد بڑی وڈی صدا ہے یہ تشدد کریں نہ رہے سیدہ دے مار نہیں آدھے آج توڑی جان نہیں بچ دی سیدہ دے مجرمی ہوئے ان دے کول پچھین دیئے حسرت سارے کول ہی گال تا پوچھ لے آدھے ڈسو کیڑی قاتل دے پاسے دے کیا دے ساڑے سر تو پیار دے ہاتھ چاگے نہ ساکوں ہک بے کون گلنا جڑے چولے ساکوں ماں پائے تونے کفان دی جا تیرا کہیں بندے تے تشدد تھی وے وہ آدھے قتل کر چھوڑو مارو نہیں لیکن بھیران وائن دے برعکس گال کی تھی قاتل دو دے کے فرمانن تو بے شک ظلم کریں دا رہے ساڑے قتال دی عید منیں دا ہکی آجی دانی ساکو قتال نہ کر ساڑیاں بینہ کوئی عید مناون میری سین امام دے کولا بیٹھی میں کو بچڑے نکا سیدہ نے اوکھے ویلے آئی ہیں بی بی آدھی ٹورے تو میں ہن برداشت کرے سا میں سمجھاون دی کوشش کھڑا کرنا پیروزیاں آلے پیر تک کی چاہ اکثر کنا ہی تھیں دے بچے سکول نہیں ہوئے دے اما سبق یاد نہیں میں نو استاد مرے سی ماں پیو کنال گھلیں دیئے دروازے تے چھوڑنا دیا دیا استاد کو آگے میرے پتر کو نہ مرے لی پیو پیا مرے جاوے کو آوے دیا نہ مار وقت غلطی نہ کرے لی جدہ ہاتھ ماتا ماستی ہوئے کرے امام اینا کہ امامت لئیے ماں ڈٹھائے حارس تماچے ودا مرے دائے میری سائر کوفے دموں
کر کے آدھیے نا ظالم ہی جھاما ہائے میں صدقے اتمام کریں دل بینی آ گئی ہے اماں کہے مارے بی بی آدھی ظالم دے ان ظلم نرالے ہاتھ ودے بن دینا میرے چوٹیاں والے رخ ساری نے لالو ایک حال دا جواب دے وڈا اوکھا یا چھوٹا دس جی چھوٹا میں آدھا وڈا اوکھائی کیویں چھوٹے کمریں دا آئی وڈا چھڑویں دا آئی جڑا وڈے کمارے آ چھوٹا تور تور دے دا آگے اماں میرے بنا بھراویں کو گھلے آ او پیرولیاں لے جڑے ننگے پیر ٹور کے آنیاں میری ماما تے بہنا دھیاں این گرمی دے موسم وچ تبائی موت ہی بھرا مردہ پیا ہوئے جنہ بھرا ٹورے ہوئے میں کئی دفعہ ہسپتال نچ ڈٹھے میرے چاچا نیاؤ حسین شاہد آخری ٹائم آئی بابا میرا موجود ہے آخری ٹائم آیا باہر لگایا ڈاکٹر کو فرمائنے تو جان تیرا مریض جانے چٹی ڈاڑی آلا پھرا نہیں دیکھ سکتا بچاس کی میں کرے سے نکا دے دارے وڈا کس دارے جے ہاتھ حلی تماتم کرے منہ دے مال کے خون بھرادا من دریا دے بتا سیاد آدھا میں کو گھتی جو لے اپنے پانچ منٹ چھوٹے تے اوکھے ہیں وہ کہیں دا پیا ختم پیا کریں نا تو کہیں پیرولیاں ہو جائے جیتا بندے گال لگے تو رونے نہیں میں نہیں روندے 5 منٹ چھوٹے صدا دیتے شادی اوکھے ہیں جنہ وڈا مارا گئے چھوٹا برا شام دمو کر کے آدھے اماں میں کلا رہ گیا آدھے اماں ایسا کٹھے آیا سے میرا برا میری سنگت چھوڑی میں ایک کمینے سر کل کول رکھے چھپا کے لاش دریائے تے حوالے کی براد نے کیا دے تھائیں کھلو رہا ہے میں انہیں پیانا چھوٹے آپ گردن جھکائی کی تلوار چلائی سر کو رکھے چھوٹے دا سر چاونا لا کوئی نہ علاج دریا دے حوالے کی تھی ہارے سادے میں نٹھے دریا اچ وڈے دی لاش ابھری ہے پیرا تو بہی ودا کیا دے میرا امڑی دا جایا سیدہ ڈکایا کھائے میں چھوڑی ونا لاشاں بغل گیر ہوئی ہیں سخت روایتیں میں نہیں پڑھ دا میں تھوڑا پتہ ہے تُسا نہیں برداشت پڑھا وہ پڑھا روایت پتہ نہیں ہے برداشت ہی نہ کریں میرا استاد معلم پڑھتا راندہ ہے ڈاٹے مام حسن دی مظلومیت دیوارے سے جڑا بیرامان دی اللہ شاں بغل گیر ہوئی ہیں اس ظالم دا بچہ تروڑن واسطے لڑ دیاں لاشاں تے تیر کھڑا مریں دائے تیرہ
لکڑاں دا لکڑا پرلی مان تے کالے کپڑا لی بی بی بھجدی ودیے آدھی ودیے میرے موئے کو نمار پھر گل لائی ودے ہیں